السلام علیکم۔ پروگرام آئے پنجابی تے چھائے پنجاب وچ تہانوں جی آیاں نوں تے میں تہاڈی میزبان ہادیہ رشید۔ اج فیر اسی لے کے آئے آں مزے مزے دیاں پہیلیاں۔ ہن جاناں گے اوہناں پہیلیاں دے مزے مزے دے جواب تے نالے لوکاں نال کراں گے مزے مزے دیاں گلاں۔ آؤ تہانوں وکھاندے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ بالکل ٹھیک۔ اسی ودھیا، تسی سناؤ۔ اسی ودھیا، تسی سناؤ۔ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ مناہل سلیم۔ تہاڈا کی ناں اے؟ کی کردے او؟ پڑھائی کردے آں۔ کی پڑھدے او؟ سکول وچ 10تھ کلاس چ پڑھدے آں۔ اچھا، کی سبجیکٹس نیں؟ Subject bio, bio science. Bio science. Same. Same. کی بننا وڈے ہو کے؟ ڈاکٹر۔ ڈاکٹر۔ تسی کی بننا اے؟ Doctor, dentist. چلو ٹھیک اے، مینوں اک سوال دا جواب دیو۔ پچھو۔ اوہ کیہڑی مچھلی اے جیہڑی تیر نئیں سکدی؟ جیہڑی تیر نئیں سکدی؟ کیہڑی مچھلی اے؟ اوہ مچھلی نئیں ہوئے گی جیہڑی تیر نئیں سکے گی۔ نئیں، مچھلی اے لیکن تیر نئیں سکدی۔ ایک مچھلی پانی میں گئی چھپک۔ نئیں نئیں، اوہ والی مچھی، چھپک والی مچھی نئیں ہیگی۔ ایہہ اصلی مچھی اے۔ تاں میں دس دیاں؟ ہاں جی، تسی دس۔ مری ہوئی مچھلی، مری ہوئی مچھلی۔ اچھا چلو، اک ہور سوال دا جواب دیو۔ اوہ کیہڑی شے وے جیہڑی حرام اے؟ اچھا۔ ٹھیک اے، لیکن اوہنوں پین the ثواب اے؟ غصہ۔ غصہ، غصہ۔ Very good, very good. Intelligent بچے او تسی تے۔ ہاں جی۔ اچھا۔ ٹاپرز ہیں ہم سارے۔ اچھا اچھا، ماشاءاللہ۔ اچھا، مینوں ہن ایہہ دسو کہ تہاڈے چ کوئی ٹیلنٹ ہے کہ کوئی سکلز؟ سنگنگ۔ سنگنگ۔ سنگنگ کر لیندے او؟ سناؤ گے فیر سانوں کچھ؟ ہماری کلاس میں سب کا ہڈن ٹیلنٹ ہے۔ یہ ڈفرنٹ ڈفرنٹ آوازیں نکال لیتی ہیں۔ نکال لیندی اے؟ چلو جی، سب توں پہلے سانوں کوئی آواز کڈھ کے وکھاؤ جیہڑی تہانوں آندی اے۔ اچھا، اچھا۔ آہا ٹماٹر بڑے مزیدار، واہ ٹماٹر بڑے مزیدار، آہا ٹماٹر بڑے مزیدار، واہ ٹماٹر بڑے مزیدار۔ ہن دوسری۔ ہن دوسری میری ایداں دی۔ بس اک آہی مینوں آندی اے آواز کڈھنی۔ چلو فیر ہن گانا وی سنا دیو۔ گانا سناواں؟ اوہ ایہدے کولوں سن لو۔ چلو جی، تسی سنا دیو گانا۔ اے میرے دل مبارک ہو، یہی تو پیار ہے۔ بس اینا کو گانا آندا؟ چلو جی۔ پنجابی نئیں آندا کوئی؟ آندا اے۔ پنجابی سناؤ نا کوئی چنگا جیہا پنجابی گانا۔ لکھ دا اتوں لکھ پتلا صدقے، وے توناں توناں تمباں کھڑکے۔ جی ہاں۔ بہت چنگا لگیا تہاڈے نال گل بات کر کے، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ الحمدللہ، تسی سناؤ؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کس کلاس چ پڑھدے او؟ میں 10ویں کلاس چ پڑھدی۔ 10ویں کلاس چ پڑھدے او۔ کی سبجیکٹس نیں تہاڈے؟ میں bio science. Bio science student. وڈے ہو کے کی بننا اے؟ گائنالوجسٹ، ڈاکٹر۔ اچھا، ماشاءاللہ، چلو جی، انشاءاللہ۔ اچھا، مینوں جیہڑا نا اک سوال دا جواب دیو۔ جی جی۔ کہ اوہ کیہڑی شے وے جیہڑی پانی چ پاندیاں ای غائب ہو جاندی اے؟ پانی چ پاندیاں ای غائب ہو جاندی اے؟ پانی چ پاندیاں ای غائب ہو جاندی اے۔ پانی پانی چ مکس ہو جاندا اے۔ I don't know. نئیں پتہ؟ نئیں نئیں۔ میں دس دیاں؟ جی جی، بالکل۔ نمک۔ اوہ کھور جاندا اے نا، تے غائب ہو جاندا اے۔ چینی وی غائب ہو جاندی اے۔ نئیں، لیکن چینی موٹی ہوندی اے، نمک جلدی غائب ہو جاندا اے۔ ہاں جی، ہاں جی۔ اچھا، چلو ہن مینوں تسی کوئی گانا سنا دیو یا اپنی کوئی سکلز دا دس دیو، تہانوں کی آندا اے؟ ہاں، میری سکلز یہ ہے کہ میں لوگوں کو جلدی پرکھ لیتی ہوں اور سیکنڈلی میں آپ کو گانا سنا سکتی ہوں۔ ہاں جی، بالکل جی، سناؤ۔ پرندوں کی طرح یہ دل ہے سفر میں، تو ملا دے زندگی سے، بس اتنی التجا، تو آ کے ایک دفعہ، جو دل نے نہ کہا جان لے۔ بس ٹھیک۔ کی جاننا چاہندے او؟ بہت کچھ۔ اچھا، چلو جی، بہت بہت شکریہ۔ ٹھیک اے۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ کی حال اے سر تہاڈا؟ الحمدللہ۔ کی ناں اے تہاڈا؟ سید تصور۔ کی کردے او؟ میں دبئی ہوندا۔ دبئی ہوندے او۔ تے ایتھے کی کرن آئے او اج؟ بچیاں نوں لے کے آئے آں انجوائے کرن واسطے۔ اچھا، انجوائے۔ کیسا لگ رہیا آ کے؟ الحمدللہ، بہت اچھا لگ رہیا۔ اچھا لگ رہیا۔ اچھا، مینوں اک سوال دا جواب دیو۔ اوہ کیہڑی مچھلی اے جیہڑی تیر نئیں سکدی؟ اوہ کیہڑی مچھلی؟ مگرمچھ۔ نئیں نئیں۔ مچھلی، مچھلی اے۔ مچھلی۔ نئیں، رمل والی اک مچھی اے نا، اوہ نئیں تیردی۔ نئیں نئیں سر، ایڈا ٹیکنیکل تے مشکل جواب نئیں۔ دبئی دے وچ جیہڑی رمل والی مچھی اے نا، ریت والی۔ نئیں، اسی لاہور دی مچھیاں دی گل کر رہے آں۔ نئیں، لاہور دے بارے میں نئیں جاندا۔ نئیں۔ مری ہوئی مچھلی۔ اوہ نئیں تیر سکدی۔ نئیں، مری والی مچھی دی تے جان ای نئیں ہونی۔ نئیں سر، ہاں، اوہ تے اوہی تے میں کہیا، اوہ نئیں تیر سکدی۔ تسی مینوں ایہہ دسو، اوہ کیہڑی چیز اے جیہنوں پین دا ثواب اے لیکن اوہ حرام اے؟ غصہ۔ غصہ، ویری گڈ جی، بہت اچھا جواب دتا تسی۔ کلیپنگ کرو جی سارے۔ اچھا سر، مینوں ایہہ دسو کہ کیسا لگ رہیا ایدھر آ کے؟ ہاں، شکر الحمدللہ۔ دبئی چ زیادہ اچھی زندگی اے یا ایتھے پاکستان؟ پاکستان کی تے زندگی بہت اچھی اے۔ اچھی اے۔ تے تہاڈی فیملی ایتھے ہوندی کہ نال اوتھے ہوندی؟ ایہہ ایتھے ہوندی۔ ایتھے ہوندی۔ تے کی پیغام دینا چاہو گے پردیسیاں نوں، کچھ کہنا چاہو گے؟ پردیسیاں نوں آئی لو you. چلو سر، بہت بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک، آپ سنائیں؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ میرا نام ہے سید محمد زین علی۔ ماشاءاللہ، کی کردے او، پڑھدے او؟ ہاں، میں فرسٹ ایئر کا اسٹوڈنٹ ہوں۔ اچھا، کی سبجیکٹس نیں؟ میں میڈیکل کا اسٹوڈنٹ ہوں۔ تے تسی پنجابی چ گل کرو نا ساڈے نال۔ کر لینے آں۔ اچھا۔ کم ہے پنجابی میں ذرا۔ کوئی گل نئیں، تسی بول لو ٹٹی بھجی گلابی، جیہو جیہی تہانوں آندی تسی بول لو، نو پرابلم۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی چیز اے جیہدیاں اکھاں نئیں ہوندیاں، روندا وی اے، ٹھیک اے، تے پیر نئیں ہوندے تے چلدا وی اے؟ پیر نہیں ہوندے، چلدا وی اے؟ الو؟ نہیں، نہیں۔ نہیں، نہیں۔ جہاز ہوگا۔ نہیں، نہیں، میں نہیں جانتا۔ میں دس دیاں؟ دس دیاں۔ بادل۔ بادل۔ روندے وی نیں، روندے۔ اکھاں نئیں ہوندیاں۔ اچھا، کچھ سانوں سناؤ گے کوئی شعر یا کوئی گانا؟ میں شعر سنا سکتا ہوں، فارسی کا آپ کو شعر سناتا ہوں میں۔ چلو جی، سناؤ۔ کہ بہ سوئے کعبہ رود شیخ من بہ راہ نجف، بہ سوئے کعبہ رود شیخ من بہ راہ نجف، من بہ گوہر رفتم او سوئے صدف۔ واہ جی واہ۔ ہن ایہدا مطلب وی دسو سانوں۔ اس کا مطلب میرے پاپا بتا سکتے ہیں۔ جو شیخ ہے نا، جو پرہیزگار ہے، وہ جو ہے نا کعبہ کی طرف جاتا ہے، ٹھیک ہے؟ تو جیسے صدف ہوتی ہے نا، تو اس میں صدف تو ایک خول ہوتا ہے نا، اس میں گوہر پلتا ہے۔ تو وہ کہتا ہے، بہ سوئے کعبہ رود شیخ، جو پرہیزگار ہے نا، وہ کعبے کی طرف جاتا ہے۔ من بہ راہ نجف، میں جو نجف کی راہ جاتا ہوں، جو اس میں اصل گوہر پیدا ہوا تھا۔ یہ ہے اس کا مطلب۔ اچھا سر، بڑی اچھی تسی تفصیل دتی۔ ہن تسی وی سانوں کوئی شعر سناؤ۔ میں اور شعر سناتا ہوں۔ وارث شاہ محبوب تد ملسی، جدوں اپنا آپ گوا دئیے۔ واہ جی واہ، بہت بہت شکریہ سر، بہت شکریہ، بہت شکریہ۔ بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ جی ٹھیک، آپ سناؤ؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ سحر۔ کی کردے او؟ میں ہاؤس وائف ہوں، یہ میری بیٹی۔ اچھا، کنے بچے نیں؟ جی، ایک ہی ہے۔ ایک ہی بیٹی ہے، صحیح، ماشاءاللہ۔ ارینج میرج ہوئی اے، لو میرج ہوئی اے؟ ارینج ہی ہوئی اے۔ ارینج ہوئی اے۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی چیز اے جیہنوں کھان واسطے پانی وچ جانا پیندا اے؟ کھانے کے لیے فش ہوتی ہے میرے خیال سے۔ نہیں، پانی چ جا کے کھاندے او تسی؟ نہیں، نہیں، اچھا، پانی میں جا کے کھانا ہوتا ہے؟ اوہ کیہڑی شے وے جیہنوں کھان واسطے پانی چ جانا پیندا اے؟ پانی میں جا، پانی کیا ہوتا ہے؟ کون سی ہوتی ہے ایسی؟ کون سی چیز ہو سکتی ہے ویسے؟ سوچو، ہیگی، اک چیز ہیگی۔ پانی ہوتا ہے۔ میں دس دیاں؟ ہاں جی، بتائیں۔ غوطہ۔ اچھا، ہاں۔ غوطہ کھان واسطے پانی چ جانا پیندا اے۔ اچھا، سانوں کوئی گانا سناؤ گے؟ اپنے ہسبینڈ نوں کچھ ڈیڈیکیٹ کرنا چاہو؟ اچھا، ویسے ہم وہ پڑھتے ہوتے تھے، غزلیں وغیرہ اس کے اندر ہوتے تھے کافی، لیکن زیادہ وہ بچھڑن سے ریلیٹڈ مجھے ایک یاد ہے، وہ بچھڑا وہ کچھ اس ادا سے کہ رت ہی بدل گئی، ایک شخص پورے شہر کو ویران کر گیا۔ واہ جی واہ۔ بہت بہت شکریہ، تہاڈے نال گل کر کے بہت اچھا لگا۔ ہاں جی، thank you very much. السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کی حال اے سر تہاڈا؟ جی، اللہ دا کرم، اللہ دا شکر اے۔ کی ناں اے سر تہاڈا؟ راجہ عمر ایڈووکیٹ، اوکاڑہ توں میں آیا۔ اچھا۔ تے اج اپنی پوری فیملی نال آیا اس زو دی سیر کرن۔ میں بچپن چ وی آندا جاندا رہیا۔ بہت ساریاں ایہدے چ کوئی بہتریاں وی ہوئیاں نیں تے بہت ساریاں چیزاں مطلب اوہ نہیں ہیگیاں۔ یعنی ایلیفنٹ سیگا، اسیں بچپن چ آئے سیگے، اج ایلیفنٹ دی اک بناوٹی ایلیفنٹ ایتھے، اوہ جیہڑا کھڑا ہویا پلاسٹک دا، ایلیفنٹ کوئی نہیں۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی چیز اے جیہڑی پانی چ پاؤ تے غائب ہو جاندی اے؟ پانی چ پاؤ؟ پانی چ پاندیاں غائب ہو جاندی اے۔ کافی ساریاں چیزاں نیں۔ کوئی اک دس دیو۔ مطلب تسی خود وی اگر پانی دے وچ جاؤ تے تسی غائب ہو سکدے۔ نہیں، نہیں۔ تے لون پا دیو، غائب ہو سکدا اے۔ Very good. لون جیہڑا اوہ پانی چ غائب ہو جاندا۔ Very good. اچھا سر، کچھ شعر سنانا چاہو گے؟ سنگ ٹٹن توں بعد وی سجناں نوں سجناں دے ڈھیر حیا ہوندن۔ جیہڑے ویہندے نیں نبھیاں سنگتاں نوں، بندے اوہی عقل وفا ہوندن۔ توں بختاں دی ٹیک تے سجن ونجھائے، تے بخت وقت دا پرتا ہوندن۔ میری اڑدی ریت تے طنز نہ کر، تے فیر دریا آخر دریا ہوندن۔ بہت بہت شکریہ۔ بہت شکریہ جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ اللہ کا کرم ہے، آپ سناؤ۔ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی کردے او؟ ٹیچر ہوں۔ ٹیچر او؟ جی۔ کی پڑھاندے او؟ بایو۔ بایو پڑھاندے او؟ جی۔ اچھا۔ مینوں اک سوال دا جواب دیو۔ جی، جی۔ کہ اوہ کیہڑی چیز اے جیہڑی کھان واسطے پانی چ جانا پیندا اے؟ اوہ کیہڑی چیز اے جیہنوں کھان واسطے پانی چ جانا پیندا اے؟ مطلب؟ اوہ کیہڑی چیز اے جیہنوں کھان واسطے پانی چ جانا پیندا اے؟ پانی جانا پیندا، گندم۔ نہیں، گندم تسی پانی چ بہہ کے کھاندے او؟ آٹا۔ نہیں، تسی بڑا رلیا ملیا جواب دتا اے، اپنے ولوں تسی صحیح جواب دتا اے۔ نہیں، اوہناں نے گندم کیتا، تسی پیس کے آٹا کر لیا۔ مکس۔ نہیں، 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 آٹا نہیں اے۔ اوہ اسی پانی چ ہی کھا سکنے آں، اوہ اسی کتے نہیں کھا سکدے۔ چینی۔ نہیں، میں دس دیاں؟ ہاں، دس۔ کہ تسی ٹرائی کرنا اے؟ دس دے، دس دے۔ غوطہ۔ غوطہ، اوہ اسی صرف پانی چ کھا سکنے آں، اوہ اسی باہر کتے نہیں کھا سکدے۔ چلو ٹھیک اے فیر، تہاڈا بہت بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ لکی مروت حسین۔ نہیں، ناں کی اے تہاڈا، نام؟ میرا نام ہے فیضان۔ کتھوں آئے او؟ ادھر لاہور میں آیا ہوں۔ آئے کتھوں؟ لکی مروت سے۔ لکی مروت سے۔ ہس کیوں رہے او؟ ہس کیوں رہے او؟ ویسے ہنس رہا ہوں، مجھے پنجابی آتی نہیں ہے، اس کی وجہ سے۔ اچھا، مینوں اک سوال دا جواب دیو۔ انشاءاللہ دینا ہے۔ اوہ کیہڑی چیز اے جیہڑی اسی پانی چ جا کے کھا سکنے آں؟ وہ تیرے نہیں ہے وہ۔ چیز دا ناں دسو، کیہڑی چیز اے جیہڑی اسی پانی چ جا کے کھا سکنے آں؟ نمک۔ نہیں، نمک نہیں، نہیں، نمک نہیں اے۔ سوال دی سمجھ آئی اے تہانوں؟ نہیں، سمجھ نہیں آئی ہے، دوبارہ کرو۔ اوہ کیہڑی چیز اے، چیز، ہاں۔ اوہ کیہڑی چیز اے جیہڑی پانی چ جا کے کھا سکنے آں؟ نمک۔ نہیں، نمک نہیں اے۔ نمک تاں اسی باہر وی کھا سکنے آں۔ ہاں۔ ہاں، تے پانی چ جا کے کی کھاواں گے؟ گانا سنانا ہے۔ گانا سنانا اے؟ چلو سناؤ گانا۔ لټه پېښور ته کمیس تور ماله راوړه، تازه تازه ګلونه درې څلور ماله راوړه۔ سمجھ آئی؟ نہیں سمجھ آئی۔ اردو میں سمجھاتا ہوں کہ جاؤ پشاور کے لیے، میرے لیے کالا قمیص، کالا جوڑا لے کے آؤ، اس کے ساتھ چند دو تین چار پھول بھی تازہ تازہ لے کے آؤ۔ تازہ تازہ پھول لے کے آؤ۔ اچھا جی، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ جی ناظرین، جیسا کہ تسی دیکھیا لوکاں دے مزے مزے دے جوابات، ایتھے لینے آں اسی اک چھوٹی جیہی بریک۔ ساڈے نال رہو تے دیکھدے رہو آئے پنجابی تے چھائے پنجابی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک۔ کی کردے او؟ House wife. کتھوں آئے او؟ چڑیا گھر دیکھنا ہے، لاہور۔ لاہور آئے او؟ اچھا، کتھوں آئے او، میں پچھیا؟ میں رہائش کے گھر آئے ہیں، مہمان ہیں یہاں پر۔ اچھا، اچھا۔ اوہ کیہڑی چیز اے جیہدیاں اکھاں نہیں ہوندیاں تے روندا وی اے، پیر نہیں ہوندے، چلدا وی اے؟ پیاز تو نہیں؟ نہیں، نہیں، پیاز روندا نہیں، رواندا اے۔ روتا بھی نہیں، روتا ہے پر چلتا ہے۔ مطلب روندا اے، اکھاں نہیں ہیگیاں فیر وی روندا اے، پیر نہیں ہیگے لیکن فیر وی چلدا اے۔ وہ ہے اپنا، موم بتی جو ہوتی ہے نا۔ نہیں، نہیں، چلدی کتھوں اے موم بتی؟ وہ چلتی ہے، لائٹ روشنی ہوتی ہے۔ نہیں، اوہ نہیں۔ میں دس دیاں؟ بادل۔ بادل۔ اچھا، چلو، اک ہور سوال دا جواب دیو۔ جی۔ دیو، کیہڑی مچھلی جیہڑی تیر نہیں سکدی؟ پکی ہوئی مچھلی تیرتی نہیں ہے نا۔ پکی ہوئی وی کہہ سکنے آں تے مری ہوئی وی کہہ سکنے آں۔ اچھا، اچھا جواب ہے تہاڈا۔ اچھا، سانوں ہن کوئی گانا سنا دیو یا کوئی شعر سنا دیو۔ آندا تہانوں گانا؟ کیسی آواز تہاڈی؟ آواز اچھی ہے۔ سناؤ فیر، گانا سناؤ تسی۔ دل میرا توڑ دیا اس نے، برا کیوں مانوں؟ اس کو حق ہے وہ مجھے پیار کرے یا نہ کرے۔ دل میرا توڑ دیا اس نے، برا کیوں مانوں؟ تے اوہناں نے دل توڑتا تے تسی اوہناں دا منہ نہیں توڑیا؟ نہیں، دل نہیں توڑا، اچھا لگتا سانگ۔ اچھا، چلو جی، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے سر؟ خیر، تسی سناؤ؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی کردے او؟ میں پرائیویٹ ٹیچنگ کردا سی۔ اچھا، تے ہن کی کردے او؟ ہن ویہلے آں۔ ویہلے او؟ ایہہ تے بڑا اچھا کم اے۔ ہاں۔ ایہہ اوہدے نالوں اچھا کم اے۔ صحیح وا۔ اچھا، تے کی کرن آئے او ایتھے؟ اسیں ایتھے گھمن آئے آں۔ گھمن آئے، کتھوں آئے جے؟ اسیں اوہ سندھ دے شہر میرپور خاص ہیگا وا، اوہدا چھوٹا جیہا شہر وا چڈو، اوتھوں آئے آں۔ اچھا، اچھا، اوتھوں آئے او۔ جی۔ تے کیسا لگ رہیا ایتھے آ کے؟ ایتھے آ کے بڑا ہی مزہ آ رہیا، بڑا خوبصورت لگیا وا لاہور نا۔ اوہ جیہڑا کہندے سی نا، لاہور نہیں ویکھیا، اوہ جمیا نہیں۔ اج پتہ لگا اسیں جم گئے آں۔ جم گئے او تسیں۔ چلو سر، تہانوں happy birth day. Thank you. تسیں جم گئے او اج۔ اچھا چلو، مینوں اک سوال دا جواب دیو۔ جی۔ اوہ کیہڑی شے وے جیہڑی پانی چ جا کے کھا سکنے آں؟ جیہڑی؟ پانی چ جا کے ہی کھا سکنے آں۔ کچھ وی نہیں پانی چ جا کے تے کھا سکدے۔ اک چیز ہیگی اے جیہڑی اسیں پانی چ جا کے کھا سکنے آں۔ پانی دے جے بندہ ڈبے نا، باقی بھلے ہوئے ہر کچھ کھا سکدے آں، جیہڑی وی چیز ہووے۔ نہیں، نہیں۔ ہوا۔ گوتے۔ ہاں جی۔ گوتے کھا سکدے آں۔ گوتے کھا سکدے آں۔ صحیح، صحیح۔ اچھا، مینوں اک ہور چیز دسو۔ جی۔ کہ اوہ کیہڑی چیز اے جیہڑی پانی چ پاندیاں ہی غائب ہو جاندی اے؟ پتھر پاؤ تاں وی گم ہو جانا۔ اوہ نظر آنا غائب ہو جاندا اے۔ لون وی ہو سکدا وا۔ آہ ویکھ لو، تہاڈے کڈے سپورٹر کھلوتے نیں۔ چینی وی ہو سکدی وا، چلو اوہنوں لون نوں چھڈو، چینی نوں من لو۔ اچھا جی، اچھا چلو سر، تسیں کوئی شعر یا کوئی گانا سنانا چاہو گے؟ ہاں، میں اک شعر بنایا سی، اوہ نواز شریف دے جدوں حکومت ختم کیتی سی نا، میں ہیگا سرائیکی واں، سندھی بولدے آں اسیں اوتھے سارے، لیکن اوہ میں پنجابی چ بنائی سی۔ اوکے سر۔ دو چار دن جا توں وی ٹھہر، سب لواں گے تیتھوں ویر۔ توں جو کیتا اساں تے قہر، ڈبو دیاں گے ندی لبھی یا نہر۔ لنگھی جانی اوکھی پیر، کل ہوئی جانی سوکھی سویر۔ فیر لتر چھتر تے ماراں گے بیر، توں پھڑ لویں گا ساڈے پیر۔ بہت بہت شکریہ سر۔ Thank you, مہربانی، thank you, آپ کا شکریہ، مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ بالکل ٹھیک ٹھاک، آپ کیسی ہیں؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ تسیں کیسے او؟ بالکل ٹھیک ٹھاک۔ کی کردے او؟ میں ہاؤس وائف ہوں۔ House wife. تسیں؟ I am بھی house wife. House wife او۔ تے ہاؤس وائف توں علاوہ کوئی شوق ہوئے تہاڈا؟ جی، ڈیزائننگ، فیشن ڈیزائننگ، جی۔ اچھا، تے تہاڈا؟ ٹیچنگ۔ ٹیچنگ کردے وی او؟ یس۔ اچھا، صحیح، ماشاءاللہ۔ اچھا، مینوں اک سوال دا جواب دیو کہ اوہ کیہڑی چیز اے جیہڑی اسیں صرف پانی چ جا کے کھا سکنے آں؟ ڈبکی۔ ڈبکی اے۔ تسیں میرے خیال پچھوں دسیا سی۔ نہیں، میں نے پہلے بتایا تھا۔ جی، جی، جی۔ اچھا، اچھا۔ ہن مینوں ایہہ دسو، تسیں دسو، ہن اک سوال دا جواب دیو کہ اوہ کیہڑی مچھلی اے جیہڑی تیر نہیں سکدی؟ ڈولفن۔ ڈولفن تو تیرتی ہے۔ ساری مچھلیاں تیردیاں نیں، اک مچھلی نہیں تیر سکدی۔ سب مچھلیاں تیرتی ہیں۔ تے کیہڑی؟ مری ہوئی مچھلی۔ مری ہوئی مچھلی نہیں تیرے گی۔ اچھا جی، کوئی شعر سنانا چاہو گے یا کوئی گانا سنانا چاہو گے؟ آواز تہاڈی مینوں اچھی لگ رہی اے۔ تمہیں دل لگی بھول جانی پڑے گی، تمہیں دل لگی بھول جانی پڑے گی، محبت کی راہوں میں آ کر تو دیکھو، تڑپنے پہ میرے نا یوں تم ہنسو گے، کبھی دل کسی سے لگا کر تو دیکھو۔ ارے واہ، بہت اچھی آواز اے تہاڈی، ماشاءاللہ۔ تسیں کچھ سنانا چاہو گے؟ ہیں وہی لوگ دنیا میں اچھے جو آتے ہیں کام دوسروں کے۔ تسیں ٹیچراں والا شعر سنایا، تہاڈا لہجہ وی ٹیچراں والا ای۔ بہت شکریہ، بہت شکریہ مس، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ کی حال اے تہاڈا؟ مجھے پنجابی میں نہیں سمجھ آتی۔ اردو میں کیوں نہیں سمجھ آتی؟ ابھی پنجابی ایسا کہ سیکھی نہیں۔ سیکھی نہیں ہے، میں آپ کو سکھانے ہی آئی ہوں آج پنجابی۔ کی حال اے تہاڈا؟ مجھے آتی نہیں ہے نا سر کی۔ ابو جی مجھے سکھانے کی کوشش کرتے ہیں، لیکن میں سیکھ نہیں سکتا ابھی، کیونکہ میں بچہ ہوں۔ بچے ہو آپ؟ ہاں جی۔ اچھا، کتنے سال کے ہو؟ 5 سال کا۔ 5 سال کے ہو؟ کس کلاس میں پڑھتے ہو؟ ابھی میں نہیں پڑھتا۔ ابھی نہیں پڑھتے؟ اچھا، اور بڑے ہو کے کیا بننا چاہتے ہو؟ Engineer. Soft where engineer, electrical engineer? Soft where engineer, ماشاءاللہ۔ نیم کیا ہے آپ کا؟ نیم تو پوچھا ہی نہیں میں نے، نیم کیا ہے؟ عبدالہادی۔ عبدالہادی۔ اچھا جی، فرینڈز ہیں؟ فرینڈز نہیں۔ نہیں ہے، کیوں؟ فرینڈز نہیں بنائے؟ کیوں؟ کوئی اور اسکول میں نہیں ہے نا۔ اچھا، اسکول میں نہیں ہے کوئی؟ کوئی اور اسکول میں میرے فرینڈز مجھے مارتے تھے۔ تو آپ ان کو نہیں مارتے تھے؟ نہیں، میں ڈانٹتا بھی تھا۔ ڈانٹتے تھے آپ؟ تو مارتے کیوں نہیں تھے؟ ٹیچر کو بھی بتاتا تو مارتا بھی تھا۔ اچھا، مارتے بھی تھے۔ اچھا، یہ جو آپ نے کاسٹیوم پہنا ہے، یہ تو بڑا پیارا لگ رہا ہے، یہ کس لیے پہنا ہے؟ یہ میں زو جانا تھا۔ زو جانے کے لیے پہنا ہے؟ زو۔ اچھا، تو یہ کس نے لے کر دیا ہے؟ مما نے۔ مما نے۔ اچھا، آپ کا فیورٹ اینیمل کون سا ہے؟ Animal hippo. Hippo favourite ہے، کیوں؟ کیونکہ میں چینل میں دیکھتا ہوں۔ اچھا، چینل میں دیکھتے ہو۔ اور کارٹون کون سے فیورٹ ہیں؟ کارٹون میں مکی ماؤس۔ مکی ماؤس فیورٹ ہے۔ اچھا چلو، مجھے اب ایک اچھی سی پوئم سنا دو۔ Time, wake up bright in the morning light, to do what's right with all your might. Songs بھی آتے ہیں۔ سانگز بھی آتے ہیں، واہ، چلو سانگ سنا دو۔ صاحبا نندے نندے آہی نا، وٹی کٹی جائے وا، تیرا ہی خیال دن رہنا آتا ہے۔ اور کوئی آتا ہے؟ اور بھی اچھا سا سنا دو، ایک اور سنا دو۔ ہم آنکھوں میں رہ گئے، ہم آتے آتے جانا، ہم یادوں میں رہ گئے۔ اونچی آواز سے۔ بس مجھے آگے نہیں آتا۔ دوبارہ سناؤ یہ والا، آواز نہیں آئی مجھے۔ اسپیکر میں تو آ جاتی ہے نا۔ یہ بچہ ماشاءاللہ بہت انٹیلیجنٹ ہے، یہ سافٹ ویئر انجینئر ہی بنے گا بڑا ہو کے انشاءاللہ۔ آپ کی شادی ہوئی ہوئی ہے؟ نہیں، ابھی نہیں ہوئی۔ کرنی ہے؟ ابھی میرا بچپن ہے۔ ابھی بچپن؟ شادی کب کرنی ہے؟ شادی بڑے ہو کے ہوگی۔ ہیں؟ میری بڑے ہو کے شادی ہوگی۔ کتنے بڑے ہو کے شادی ہوگی؟ اتنے بڑے ہو تو گئے ہو، کر لو اب شادی۔ نہیں، انجینئر نہیں بنا نا ابھی۔ ہیں؟ ابھی انجینئر نہیں بنا۔ انجینئر بننے کے بعد شادی کرو گے؟ ہاں۔ اچھا چلو ٹھیک ہے، بہت بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کی حال ہے تہاڈا؟ اللہ پاک دا کرم ہے، تسی سناؤ؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی کردے ہو؟ بس کوئی نہیں، کسان ہیگے آں، فارمر دا کم کرنے آں۔ اچھا، تے ایتھے کی کرن آئے ہو اج؟ ایتھے ویسے گھومن پھرن آئے آں۔ گھومن پھرن آئے۔ ہاں جی۔ کتھوں آئے ہو؟ ساہیوال توں۔ ساہیوال توں آئے ہو۔ ہاں جی۔ اچھا، کی مشہور ہے ساہیوال دا؟ ساہیوال دے کافی طرح ہوٹل نیں، پارک نیں، مشہور نیں۔ تے کھان پین the کی مشہور ہے؟ کھان پین واسطے فروٹ یا گندم وغیرہ۔ اچھا، تے مکئی ہے۔ لے کے نہیں آئے؟ نہیں، لے کے نہیں آئے اسی۔ اچھا، مینوں اک سوال دا جواب دیو۔ اوہ کیہڑی شے وے جیہڑی حرام ہوندی ہے لیکن اوہنوں پین the ثواب ہے؟ سوال دے جواب دا تاں مینوں پتہ ہے، غصہ۔ ہاں۔ ٹھیک ہے۔ ویری گڈ، بہت اچھا تسی جواب دتا ہے۔ کوئی ہور پچھ لو تے فیر شاید نہ پتہ ہووے۔ اچھا، اسی آسان آسان سوال ہی پچھنے آں۔ ٹھیک ہو گیا۔ مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی مچھلی ہے جیہڑی تیر نہیں سکدی؟ مچھلی تیر نہیں سکدی؟ کیہڑی مچھلی ہے جیہڑی نہیں تیر سکدی؟ نہیں، ایندا نہیں مینوں پتہ ہے، میں تہانوں کہی جاواں کہ مینوں پتہ ہے۔ نہیں تے کوئی دس دیو نا، کوئی گیس گوس لاؤ اپنے ولوں وی۔ کیہڑی مچھلی ہے؟ جیہڑی مچھلی ہے نا، جیندا ناں مچھلی ہے، اوہ تیر سکدی ہے۔ ہاں۔ اوہ پانی چ رہندی۔ تسی دس دیو۔ مری ہوئی مچھلی۔ مری یا پکی ہوئی مچھلی، اوہ نہیں تیر سکدی۔ ٹھیک ہے۔ ایہہ گل تہاڈی ٹھیک ہے۔ اچھا، سانوں کوئی گانا گونا سنانا چاہو گے؟ آواز کیسی تہاڈی؟ نہیں، آواز تہاڈے سامنے ہی ہے، جیہو جیہی وی ہے۔ سنا دیو، کچھ نہیں ہوندا۔ مینوں اک پوئٹری آندی ہے۔ سنا دیو۔ اکھیاں نے اج چور پھڑ لیا، اکھیاں نے اج چور پھڑ لیا، علی سجن پیر تے نہیں نا اک چھڈیا، اک ہور پھڑ لیا۔ واہ جی واہ۔ تے جاندی واری دس تے جاندا، جے یاداں نے شور پھڑ لیا، میں تے کہیا سی نال ٹریں گا، پر توں تے رستہ ہی ہور پھڑ لیا۔ واہ جی واہ، بہت بہت شکریہ سر، بہت اچھا شعر ہے تہاڈا، بہت شکریہ، تہاڈے نال گل کر کے بہت اچھا لگیا مینوں سر، بہت شکریہ۔ جی ناظرین، جیسا کہ تسی دیکھیا کہ مزے مزے دیاں گلاں باتاں ہو رہیاں نیں تے لوکی انجوائے کر رہے نیں۔ ساڈے نال جڑے رہو تے ویکھدے رہو آئے پنجابی تے چھائے پنجابی۔ ایتھے لینے آں اسی اک چھوٹی جیہی بریک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی کردے ہو؟ بچے سنبھالدے آں۔ بچے سنبھالدے ہو؟ کنے بچے نیں تہاڈے؟ میرے ماشاءاللہ دو بیٹے نیں، اک بیٹی ہے۔ اک بیٹی ہے، صحیح۔ تے ارینج میرج سی یا لو میرج سی؟ کی لگ رہیا؟ اوہناں نے بچہ پھڑیا، مینوں تے لو ہی لگ رہیا۔ Mix, mix. Mix, mix. ہاں جی۔ پہلے لو ہویا کہ بعد چ ہویا؟ ایہہ وی دس دیو۔ کھول دو راز۔ کر دیو، اج خلاصہ کر دیو تسی ساڈے چینل تے۔ نہیں، سب کو پتہ ہے، ساریاں نوں پتہ ہے کہ لو۔ لو ہے۔ چلو جی۔ لو ہے، لیکن اس توں بعد فیر فیصلہ ماں باپ دا سی تے ارینج کنورٹ ہو گیا۔ تسی ارینج کرا لیا؟ ہاں جی۔ چلو جی، بہت اچھی گل ہے۔ تے کیسی جا رہی ہے لائف؟ اللہ دا شکر۔ ارینج میرج نوں پریفر کرو گے کہ لو میرج نوں؟ کی کہنا؟ لوکی کہندے نیں نا، بدل جاندا ہے بعد چوں لو لو۔ نہیں، نہیں، میری گل سنو۔ میرج رہ جاندی ہے، لو سارا مک جاندا ہے۔ نہیں، اگر مسئلے ہونے ہون ارینج وی ہوندے نیں، اگر مسئلے ہونے ہون تے لو وچ وی ہوندے نیں۔ ایہہ تسی ایہہ نہیں کہہ سکدے کہ لو کرو گے تے مسئلے ہون گے، ارینج کرو۔ میں ایسے کئی کیسز دیکھے نیں، لو وی ویکھے نیں، ارینج وی ویکھے نیں، جنہاں چ مسئلے ہون تے ہونے ہوندے نیں۔ ہاں۔ صحیح، صحیح۔ I think دوناں دے اتے ڈیپینڈ کردا ہے، کمپرومائز بہت کرنا پیندا ہے۔ بہت زیادہ کرنا پیندا ہے، لو چ بہت کرنا پیندا ہے۔ مے بی، لیکن I think so کہ دوناں سائیڈ تے ہوندا ہے۔ تسیں کی کہہ رہے او؟ کرنی ارینج ای اے۔ I think یہ زیادہ تکی ہے، لیکن میں، اچھا۔ اللہ کا شکر ہے۔ اچھا، اچھا، مینوں اک سوال دا جواب دیو کہ اوہ کیہڑی مچھلی اے جیہڑی تیر نہیں سکدی؟ اوہ کیہڑی مچھلی؟ اگے ہویو تھوڑے جیہے۔ کیہڑی مچھلی اے؟ کیہڑی مچھلی ہو سکدی؟ سوچو۔ ہیگی اے، اک مچھلی ہیگی اے، بلکہ دو طرح دی اے جیہڑی نہیں تیر سکدی۔ نہیں، سٹار فش تو پانی میں ہوتی ہے، تیرتی ہے۔ تیردی اے۔ میں دس دیاں؟ فش ہے۔ میں ہار جاؤں گی پھر۔ بتا دیں۔ پکی ہوئی مچھلی یا مری ہوئی مچھلی، اوہ نہیں تیر سکدی۔ یہاں پہ مائنڈ نہیں کیا تھا۔ اچھا، اک ہور سوال دا جواب دیو۔ اوہ کیہڑی چیز اے جیہڑی ویسے تے حرام ہوندی اے، ٹھیک اے، لیکن اوہنوں پین دا ثواب اے؟ غصہ۔ غصہ۔ غصہ وے۔ تسیں لگدا بہت پیندے او۔ تسیں لگدا بہت زیادہ پیندے او۔ تہانوں پتا تہانوں بہت ثواب ملدا اے۔ پینا پڑتا ہے، پینا پڑتا ہے۔ انج ای سارے گناہ جھڑنے نیں۔ میں نے کہا نا، کمپرومائز کرنا پڑتا ہے نا، تو اس میں بھی غصہ تو پینا پڑتا ہے۔ اچھا، کی کچھ ڈیڈیکیٹ کرنا چاہو گے اپنے ہسبینڈ نوں؟ ڈیڈیکیٹ؟ اگے تھوڑے جیہے اگے ہوئیو۔ کچھ نہیں، کچھ نہیں بچیا۔ نہیں، ڈیڈیکیٹ۔ اللہ آپ کو ہمیشہ خوش رکھے، آباد رکھے۔ اور کیا کروں گی؟ تے اپنی وائف نوں کی کہنا چاہو گے؟ کچھ ڈیڈیکیٹ کرنا چاہو گے؟ کہ صبر کا دامن نہیں چھوڑنا چاہیے۔ ایہہ تسیں اپنے آپ نوں کیتا کہ وائف نوں کیتا اے؟ وائف کو ڈیڈیکیٹ کیا، شاید کوئی ان کے پلے بات پڑ جائے، لیکن بہت مشکل ہے۔ چلیں جی، انشاءاللہ، انشاءاللہ۔ ہسدے رہو تے تسیں وسدے رہو۔ بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے سر؟ جی الحمدللہ۔ کی کردے او؟ بس کم شم ای کری دا اے۔ اچھا، تے کی کرن آئے او اج ایتھے؟ بس اج نا فیملی نوں لے کے آئے آں ایتھے، تاکہ بچیاں نوں ذرا نا سیر سور کرا دئیے۔ سیر سور کرا دئیے۔ اچھا سر، ایہہ دسو کہ اوہ کیہڑی چیز اے جیہڑی اسیں پانی چ جا کے کھا سکنے آں؟ پانی جا کے کھا سکدے آں؟ کچھ وی کھا لو۔ نہیں، اوہ چیز صرف اسیں پانی چ جا کے کھا سکنے آں۔ پانی میں تو غوطے ہی کھاواں گے۔ ہاں، ٹھیک اے۔ اچھا، اچھا جواب اے تہاڈا، ویری گڈ۔ اک ہور سوال دا جواب دیو۔ اوہ کیہڑی مچھی اے جیہڑی تیر نہیں سکدی؟ پلاسٹک دی مچھی۔ نہیں، نہیں۔ ہاں جی۔ ہور طرح دی مچھی اے۔ ہور کیہڑی مچھی اے؟ کیہڑی مچھلی جیہڑی پانی چ نہ تیرے؟ پانی والی مچھلیاں ہوندیاں۔ نہیں، اوہ تیر نہیں سکدی بس۔ بھاویں پانی چ ہوئے، بھاویں نہ ہوئے۔ چلو، کوئی لکڑ دی مچھی ہوئے گی جیہڑی نہیں تیرے گی۔ نہیں، نہیں، لکڑ دی وی نہیں ہیگی۔ نہ لکڑ دی اے، نہ لوہے دی اے، نہ لائلن دی اے۔ ہاں جی۔ اوہ مچھی اے، جیہڑی پراپر مچھی ہوندی اے نا، تیرن والی، اس طرح دی مچھی اے جیہڑی تیر نہیں سکدی۔ کی خشکی چ تیرے گی؟ نہیں، نہیں۔ میں دس دیاں؟ ہاں جی، تسیں دس دیو۔ تسیں اینے اوکھے ہو رہے او۔ ہاں جی۔ کھان والی تے جیہڑی مچھی مر جائے اوہ۔ مری ہوئی مچھی یا کھان والی۔ ہاں، مری مچھی نہیں تیرے گی۔ Very good. اچھا سر، گانا سناؤ سانوں یا کوئی شعر جیہڑا تہانوں آندا ہوئے۔ کتنا حسین چہرہ، کتنی پیاری آنکھیں، کتنی پیاری آنکھیں ہیں، آنکھوں سے چھلکتا پیار۔ قدرت نے بنایا ہوگا فرصت سے تجھے میرے یار۔ ایہہ تسیں اپنی وائف نوں ڈیڈیکیٹ کیتا؟ ایہہ وائف نوں ڈیڈیکیٹ کیتا۔ اچھا، تہاڈی ارینج میرج سی، لو میرج سی؟ ہاں جی، ارینج میرج سی۔ ارینج میرج سی؟ لو وی ہو گیا سی۔ لو وی ہو گئی۔ چلو جی، بہت بہت شکریہ سر، بہت شکریہ۔ مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ اللہ دا شکر، تسیں سناؤ؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی کردے او؟ میں ڈیزائنر۔ فیملی نال آئے او؟ فیملی نال۔ اچھا، چلو مینوں ایہہ دسو، اوہ کیہڑی مچھلی اے جیہڑی تیر نہیں سکدی؟ مچھلی تیر نہیں سکدی؟ اوہ کیہڑی مچھلی اے جیہڑی تیر نہیں سکدی؟ مچھلیاں ساریاں تیردیاں ویسے۔ اک ہیگی۔ اوہ ہن تسیں دسنی کیہڑی اے۔ کیہڑی ہوئی؟ میں دس دیاں؟ ہاں جی، دس دیو۔ مری ہوئی مچھلی یا پکی ہوئی مچھلی۔ ہیں؟ ہاں، نہیں تیر سکدی۔ اوہ وی تیل چ تیردی اے اوہ وی۔ نہ، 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 نہ۔ جدوں اوہنوں فرائی کرنے۔ ہاں، تے اوہ کی بھج جاندی تیر تیر کے؟ نہیں، سلپ ہو کے تھلے جاندی۔ نہیں، اوہ تھوڑی نا تیرنا، اوہ تاں سلپ ہوندی اے، تیردی تھوڑی اے۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی چیز اے جیہڑی اونج تے حرام اے، لیکن اوہنوں پین the بہت زیادہ ثواب اے؟ اوہدے چ بندہ جیہڑا اے نا، اوہدے چ میں ہنٹ دے دیاں تہانوں تھوڑی جیہی۔ اوہ بندہ بڑا بے قابو ہو جاندا اوہدے چ۔ روزہ، روزے چ اگر پانی شانی پیو تے؟ نہیں، نہیں، نہیں۔ او یس، غصہ۔ او مائی، اوہ تے میں روز کرنا۔ تے تسیں پیندے وی او کہ بس کردے او؟ کرنا۔ اوہنوں کرنا حرام اے، لیکن پینا ثواب اے، تے ہن تاں تسیں پیار والا غصہ کرنا۔ اچھا، اچھا۔ چلو، مینوں ایہہ دسو کہ تہاڈی ارینج میرج سی، لو میرج سی؟ لو۔ لو میرج سی۔ کنے سال ہوئے شادی نوں؟ 10 سال۔ کنے بچے نیں؟ تن۔ تے لو میرج توں پہلے وی لو اوہو جیہا سی، بعد چوں وی اوہو جیہا رہیا کہ بدل گیا تھوڑا بہت؟ نہیں، بدل گیا، حالات جذبات بدل گئے اک دم، وہ والا سین۔ کیوں، کی وجہ ہے؟ وجہ یہی ہے کہ بس پرانے ہو گئے نا۔ سجیشن دینا چاہو گے ینگ جنریشن نوں کہ ارینج میرج کرے یا لو میرج کرے؟ نہیں، بالکل لو میرج بالکل نہ کرنا، پھس جاؤ گے بری طرح۔ تسی ارینج میرج کرو، پیرنٹس دی مرضی نال کرو، اینڈ you will be happy. تسی ہالے گھر جانا ہے۔ او میں چلے جاؤں، ہاں۔ پیرنٹس دی مرضی نال کرنا ہے، ہاں۔ وہ آپ تاں تسی لو اپنی کرا لئی ہے۔ دیکھو، ایہہ جدوں بندے نوں اودوں ہی تجربہ ہوندا نا، جدوں بندہ کر کے ایکسپیرینس فیر ہی، ہن تجربہ ہو گیا۔ جدوں بیلنے چ باہ آندی جدوں، ہاں، فیر بندہ سمجھدا کہ نہیں یار۔ تے better not to love, go with arrange with your parents' decision. نہیں تے ایہہ لو پیرنٹس دے ڈیسیژن نال نہیں ہویا؟ نہیں، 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 ایہہ تاں نس بھج، پھڑ لو، پھڑ لو، اوہ والا سین۔ اچھا، تہاڈا تاں ویسے مینوں اوہ حساب لگ رہیا، ویاہ توں پہلے توں نہیں تے میں نہیں، تے ویاہ توں بعد یا فیر اج توں نہیں یا میں نہیں۔ ایگزیکٹلی، پہنچ گئے ہو تسی۔ پہنچ گئی۔ تجربہ ہے تہاڈا۔ نہیں، نہیں، تہانوں ویکھ کے میں حساب لا لیا۔ چلو سر، بہت بہت شکریہ، تہاڈے نال گل کر کے بہت اچھا لگا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے تہاڈا؟ اللہ کا شکر۔ کی ناں ہے تہاڈا؟ صوبیہ۔ کی کردے ہو؟ House wife. House wife ہو۔ کی کرن آئے ہو ایتھے؟ بچوں کو زو دکھانے لائے۔ پنجابی چ گل کرنی تسی۔ بچیاں نوں زو دکھان لائے۔ اچھا، کنے بچے نیں تہاڈے؟ دو۔ دو نیں۔ ارینج میرج سی، لو میرج سی؟ Arrange marriage. Arrange marriage سی۔ جی۔ کنے سال ہوئے ویاہ نوں؟ 10 سال۔ 10 سال ہو گئے؟ جی۔ اچھا جی، ماشاءاللہ۔ مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی چیز ہے جیہڑی اونج حرام ہے لیکن اوہنوں پین the بہت ثواب ہے؟ غصہ۔ غصہ، ویری گڈ، بہت اچھی، بہت اچھا جواب دتا تسی۔ اچھا، ہن مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی مچھلی ہے جیہڑی تیر نہیں سکدی؟ نہیں پتا۔ نہیں پتا؟ نہیں۔ میں دس دیاں، تھوڑی جیہی سوچ لو۔ نہیں۔ میں دس دیاں؟ مری ہوئی مچھلی یا فیر پکی ہوئی مچھلی۔ ٹھیک۔ اچھا، مصروفیات کی نیں تہاڈی؟ کچھ نہیں، بس کچن کا کام، یہ سارا یہ کر۔ کردے ہو کچن دا کم؟ کوکنگ شوکنگ کردے ہو؟ کوکنگ کرتے ہیں، بچوں کو پڑھاتے ہیں، بس یہی کام ہے۔ اچھا، تے کی تہاڈے بچے شوق نال کھاندے نیں؟ کی ڈش بناندے ہو اوہناں واسطے؟ بریانی۔ بریانی شوق نال کھاندے نیں؟ جی۔ اچھا، سانوں کوئی گانا سنا سکدے ہو؟ نہیں۔ کوئی شعر؟ نہیں، کچھ نہیں۔ کچھ وی نہیں؟ نہ۔ چلو جی، بہت شکریہ۔ اللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے تہاڈا؟ اللہ دا کرم ہے۔ کی ناں ہے تہاڈا؟ میں ماریا۔ کی کردے ہو؟ اسی پولیٹیکل سائنس سٹوڈنٹ، کراچی یونیورسٹی۔ اچھا، تے میرڈ ہو؟ یا۔ کنے بچے نیں تہاڈے؟ تھری۔ لو میرج ہے، ارینج میرج؟ لو۔ لو میرج ہے؟ یا، کزن سے۔ کنی دیر ہوئی ویاہ نوں؟ 3 سال۔ تین بچے ماشاءاللہ 3 سال میں۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ مطلب اچھی جا رہی ہے لائف؟ بہت اچھی، زبردست۔ لو میرج ہے جیہڑی، اوہ میرج توں پہلے ہی اچھی ہے کہ بعد چوں وی اچھی ہے؟ بعد وچ بہت اچھی ہے۔ بعد چوں زیادہ اچھی ہے؟ بہت۔ تے کی پیغام دینا چاہو گے؟ لو میرج کرنی چاہیدی ہے، ارینج؟ لو میرج کرو نا، ارینج میں کچھ نہیں رکھا۔ کی ٹپس کی دینا چاہو گے، لو میرج اچھی چلے؟ بس کچھ نہیں ہے، اپنے ہسبینڈ کا بہت سارا خیال رکھو، ساسو ماں کا بہت سارا خیال رکھو، بہت اچھی چلے گی۔ بہت ضروری گل کیتی ہے تے بڑی لیکن اللہ کا شکر ہے، میری ساسو ماں بھی بہت اچھی ہے، اس لیے ہماری بہت اچھی چل رہی ہے۔ ایہہ وی بڑا پوائنٹ ہے کہ سس دا اچھا ہونا وی بڑا ضروری ہونا، جنا مرضی اچھا کر لو۔ اچھا، مینوں سوال دا جواب دیو، اوہ کیہڑی چیز ہے جیہڑی اونج تے حرام ہوندی ہے لیکن اوہنوں پین the بہت ثواب ہے؟ ہاں، نہیں پتا، تم بتاؤ۔ میں دس دیاں؟ تہانوں پتا ہے؟ نہیں۔ میں دس دیاں؟ بتائیں۔ غصہ۔ تے ہن مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی مچھلی ہے جیہڑی تیر نہیں سکدی؟ فرائی ہوئی وی۔ ہاں، بالکل۔ مری ہوئی یا پکی ہوئی مچھلی۔ اچھا، ہن مینوں اک ہور سوال دا جواب دیو۔ مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی چیز ہے جیہڑی اسی پانی چ پانے آں تے اوہ حل ہو جاندی ہے، غائب ہو جاندی ہے؟ محمد بتا۔ شاید نمک ہے۔ نمک۔ کیا ہے؟ نمک، ہاں، ویری گڈ، بہت اچھا جواب۔ چلو جی، بہت بہت شکریہ، بہت اچھا لگا تہاڈے نال گل کر کے، بہت شکریہ۔ جیسا کہ تسی دیکھ رہے ہو کہ لوکاں نال مزے مزے دیاں گلاں باتاں ہو رہیاں نیں تے اگے وی ہون گیاں۔ اسی لینے آں ایتھے چھوٹی جیہی اک بریک۔ ساڈے نال جڑے رہو تے دیکھدے رہو آئے پنجابی تے چھائے پنجابی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے تہاڈا؟ الحمدللہ ٹھیک، آپ کیسی ہیں؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی کردے ہو؟ میں پڑھتی ہوں۔ کی پڑھدے ہو؟ یونیورسٹی میں اردو میں ماسٹرز کر رہی ہوں، کراچی یونیورسٹی۔ اردو چ ماسٹرز کر رہے ہو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیسے ہو بھائی تسی؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ کی ناں ہے تہاڈا؟ ثقلین حیدر۔ کی کردے ہو؟ میں وی پڑھدا۔ پڑھدے ہو؟ تے تسی دوویں کون جے؟ میاں بیوی۔ میاں بیوی جے؟ ہاں جی۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ تہاڈا ویاہ ہویا، ہالے پڑھ رہے ہو دوویں؟ پڑھ رہے آں۔ کلاس فیلوز جے؟ نہیں، نہیں۔ فیر؟ اسیں تے سٹی فالو we نہیں ہے۔ اچھا، سٹی فالو we نہیں ہیگے۔ تے ایہہ کنج ٹری کہانی ساڈے نال کجھ شیئر کرو۔ کہانی کی، بس وڈیاں نے رشتہ کیتا تے شادی ہو گئی۔ Love marriage, arrange? ہاں، لو میرج ہی۔ Love marriage. پہلے لو ہویا کہ بعد چ؟ پہلے وی ہو گیا، بعد چ وی ہو گیا۔ الحمدللہ چل رہیا۔ تے کیسی جا رہی ہے لائف؟ شکر الحمدللہ، بہترین۔ تسیں دسو جی، کیسی جا رہی ہے لو میرج ویاہ توں بعد؟ ٹھیک جا رہی، صحیح۔ صحیح جا رہی ہے۔ کوئی تبدیلی؟ تاں کہندے نیں نا، بڈھیاں دا ایہی رونا ہے بئی بندے بدل جاندے نیں ویاہ توں بعد۔ نہیں، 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 ایسا نہیں، بہت اچھا۔ پہلے تارے توڑ کے لیا رہے ہوندے، بعد چ امرود وی نہیں توڑ کے دیندے۔ نہیں، ایسا نہیں، جتنا ہوتا ہے اتنا کرتے ہیں جی۔ اچھا، مینوں سوال دا جواب دیو کہ اوہ کیہڑی چیز ہے جیہڑی پانی چ پاندیاں ہی کھر جاندی ہے، غائب ہو جاندی ہے یا کھر جاندی، حل ہو جاندی ہے؟ نمک۔ نمک۔ تسیں کی کہیا؟ ڈسپرین۔ تسیں کتے ایہناں نوں مطلب موقعے دیندے رہندے او، ڈسپرین کھاندے رہن، اوہناں دے سر چ پیڑ لائی رکھدے او تے ڈسپرین کھاندے رہندے پانی چ گھول گھول کے۔ بڑی گل پھڑی اے۔ میں تہاڈے نال، تہاڈی گل نال ہی گل پھڑی۔ نہیں، نہیں، کوئی ایسا مسئلہ نہیں۔ شاید بھائی میرا کھاندا نہ ڈسپرین۔ نہیں، نہیں۔ اچھا۔ ہالے تک تے کچھ نہیں کھادا۔ اچھا، مینوں اک ہور جواب دیو۔ ایدھروں ہی پچھ لو۔ نہیں، ہن تہاڈے کول ہی پچھاں گی میں۔ اوہ کیہڑی چیز ہے جیہڑی انج تے حرام ہے، لیکن اوہنوں پین the بہت ثواب ہے؟ انج تے حرام ہے، غصہ، بس صحیح۔ تسیں لگدا اے ایہنوں بہت غصہ دواندے جے، جیہڑا اوہ وچاری پی پی کے تے ثواب لے جاندی اے۔ نہیں نا، اللہ معاف کرے، خوش ہے، راضی بازی ہے، الحمدللہ۔ خوش جے۔ تے کی پیغام دینا چاہو تسیں؟ دسو، کی پیغام دینا چاہو گے ینگ جنریشن نوں کہ گھر دیاں نوں کیویں منائیے جے مندے نہیں تے؟ مان جاتے ہیں، منا لو تو۔ آپ ان کو طریقے سے مناؤ، مان جاتے ہیں۔ نہیں مانے تو پھر بھی ان کو منا لو۔ اپنی مرضی کر لو۔ نہیں، نہیں، منانا چاہیے۔ نہیں، منا لینا چاہیے۔ چلو، بہت بہت شکریہ، ہسدے رہو، وسدے رہو، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے تہاڈا؟ ٹھیک ٹھاک، تہاڈا کی حال ہے؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ تسیں کیسے ہو؟ اللہ دا شکر، تسیں سناؤ؟ الحمدللہ، شکر اللہ دا۔ کی کردے ہو؟ میں بس کچھ وی نہیں، فارغ رہندی آں۔ مزہ کردی آں۔ تے تسیں کی کردے ہو؟ اسیں وی بس ویہلے ایتھے آئے آں۔ ویہلے، بڑا اچھا کم کردے ہو۔ تے ایتھے گھمن پھرن آئے ہو، فیملی نال آئے ہو، کلے آئے ہو؟ فیملی نال آئے آں، پچھے ساری ساڈی فیملی کھڑی۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی چیز ہے جیہڑی اسیں صرف پانی چ جا کے کھا سکنے آں؟ پانی چ جا کے کھا سکدے آں؟ مچھلی۔ کچی کھا لینی تسیں پھڑ کے؟ ہاں، کچی وی تے مچھلی کھا ہی سکدے۔ کھا سکدے ہو؟ ہاں، ہاں۔ اچھا، چلو، تہانوں کھوانے آں فیر ہالے۔ ٹھیک ہے۔ صرف پانی چ کھا سکدے آں۔ غوطہ، غوطہ، غوطہ۔ ہاں جی، غوطہ اسیں صرف پانی چ جا کے کھا سکنے آں۔ اچھا، تے تہاڈی ارینج میرج ہے، لو میرج ہے؟ نہیں، نہیں، بالکل ارینج میرج۔ ارینج میرج ہے۔ تہاڈی؟ Arrange marriage. Arrange marriage. کنے بچے تہاڈے؟ دو۔ اچھا، تے تہاڈے؟ میرا اک ہی ہے یہ۔ اک ہی ہے؟ چھوٹا۔ چلو، بہت اچھا لگا تہاڈے نال گل بات کر کے، بہت شکریہ۔ مہربانی، تہاڈا وی شکریہ۔ مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے تہاڈا؟ میں ٹھیک، تسیں سناؤ؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں ہے تہاڈا؟ نورین۔ نورین، کی کردے ہو نورین؟ میں اج ویک اینڈ چ تے ویہلی ہاں۔ ویہلی، اونج کی کردے ہو؟ ہن بس ٹیچنگ۔ ٹیچنگ کردے ہو؟ اچھا، اچھا، ماشاءاللہ۔ تے کی سبجیکٹ پڑھاندے ہو؟ میں چھوٹے لیول چ، کلاس 2۔ اچھا، ساریاں نوں ملٹیپل۔ تے چھوٹے بچیاں نوں پڑھان چ انٹرسٹڈ ہو یا وڈیاں نوں؟ چھوٹیاں۔ چھوٹیاں نوں مزہ آندا، چھوٹیاں بچیاں نوں پڑھان چ۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی چیز ہے جیہڑی اونج تے حرام ہوندی ہے، لیکن اوہنوں پین the بہت ثواب ہے؟ غصہ۔ غصہ، ماشاءاللہ جی۔ اچھا، تے کنے بچے نیں تہاڈے؟ تن۔ تن بچے نیں۔ تے فیورٹ والا بچہ کیہڑا ہے؟ ماں دے سب توں وڈا یا سب توں چھوٹا؟ نہیں، اک ہوندا ہے جیہڑا تھوڑا لاڈلا زیادہ ہوندا ہے۔ لاڈلا چھوٹا۔ چھوٹا؟ چھوٹے، ادھر آ لاڈلے۔ چھوٹا بیٹا ہے یا بیٹی؟ بیٹا، بیٹا ہے۔ اچھا، چھوٹا بیٹا لاڈلا ہے۔ ہاں جی۔ تے کی ناں، شادی ہوئی بچیاں دی؟ نہیں، ہلے نہیں۔ تے مطلب کی تسیں پریفر کرو گے بچے لو میرج کرن یا ارینج میرج کرن؟ نال ہی ماں سیریس ہو گئی۔ نہیں، نہیں، لو وی کرن تے فیر دیکھ بھال کے ہی کراں گے کہ ساتھی اچھا ہونا چاہیدا۔ ہونا چاہیدا۔ تے اوہ ایز اے بہو اوہ کنج دی ہونی چاہیدی ہے؟ بس ٹھیک آ، اچھی۔ دھیاں ورگی؟ دھیاں ورگی ہووے تے بس ایسا ہی آ کہ جے پیار نال رہو تے دھیاں ورگی آ۔ چلو، بہت بہت شکریہ میم، بہت شکریہ۔ جی ناظرین، جیسا کہ تسیں دیکھیا کہ اج دے پروگرام چ لوکاں نے بہت مزے مزے دیاں گلاں باتاں کیتیاں تے نالے کافی ہنسی مذاق وی کیتا۔ امید کرنے آں تہانوں اج دا پروگرام اچھا لگیا ہوئے گا۔ اس دے نال سانوں دیو اجازت، اللہ حافظ۔